قدر کریں، چارپائی خالی ہو جائے تو پھر احساس ہوتا ہے وہ ہو میں کہ کھو بیٹھا۔ فضا دروازہ کھولیا، امیر پتر روندا روندا آیا، ایک گل میرے مولا کی تھی، اماں فضا کیا سجرے چ۔ تھوڑی دیر بعد آیا، گلی تے کونے تے کربلا دا غریب حسین، کدے سجے جھڑ پوندا کدے کھبے جھڑ پوندا۔ کسے اگر اس درد نو محسوس کیتا ہوئے بندہ گھروں باہر ہوئے تو انہوں کوئی آکھے وہ گھر رہا، اے نہیں آدھے بندے پہ ماں مر گئی ہے، بندے آدھے گھر رہا ذرا تیری والدہ دی طبیعت خراب ہے، اور لیکن اے جڑا دل ہے نا وہ دس دے پہ نہیں ہون لوٹ پہ گئی تو پتر تو پھر اس فراق چٹوریا نہیں جاندہ۔ ہن حسین کدے سجے کدے کھبے، اے منہ تے مٹی لگی ہوئی، کپڑیاں تے مٹی، اکھاں جہن لب پہ ہلن، ہولے ہولے پہ آکھے اماں میں غریب حسین، اماں میں اتھے نہیں رہنا، اماں میں ہاں نہ لائی، اماں جلدی نہ کری، اماں میں نکوری تو ہاں نہ لائی۔ فضا نو او گل یاد آئی، وہ حسین دے چہرے تے اطمینان، انج کر کے فضا ٹر دے حسین اگے ہاتھ رکھ کے آکھیا میرا مالک تھوڑی اماں دی منع ہے، کوئی نہ آوے۔ ایک تو فضا دا ہاتھ رکھ کے آدھے اماں فضا سچ دس کی آکھیاس، کوئی نہ آوے یا حسین نہ آوے؟ میں تن دعائی دے سکتا ہوں جی میں سونی ہائے کر رہے ہو، اماں حسین دی کدی ہائے نہ کراوے، وہاں سونال رونا لے آزادہ سیدزادہ۔ میری مخدومہ فرمایا سچ پوچھ دے ہو تو توری پاک مخدومہ اماں فرمایا ہے بس صرف حسین نہ۔ انہاں قدمہ تے مٹی تے بہ کے آدھا آج پتہ لگ گئے حسن ویڑے وچ بھی امیر ہے، میں مدینہ بھی غریب ہاں، اماں امیران ملی اماں غریبان نہیں ملی۔ اے گل حسین دے منہ چاہیے ویڑے وچوں امام حسن دا وین آیا، قالو انا للہ، کسے ہائے کیتی ہے، کسے برداشت کیتا ہے، کسے چپ کر کے سنیا، کسے دی آنکھ وس پئی، کسے دا ہاتھ سینے تے آیا۔ حسن دے اس آیت دے بعد عرش تے زلزلہ آیا، حوراں دے وال کھل گئے، ملائکہ تو تسبیح چھوٹ گئی، انبیاء تو مصلے چھوٹ گئے، عزاداروں نبی پاک تو قبر قرار نہ رہا، امیر دی پگ کھل گئی، بطول دیاں دھیاں رویاں، حسن رویا۔ جیڑا وین حسین کیتا ہے نا تسی قیامت تک عزاداروں اس وین تے روندے رہو تو جملے دا حق نہیں ادا ہوندا ہے، سارے اتھے روئے حسین گھر دی چھت تے چڑھیا، حسین پگ لا کے مٹی تے سٹی تے منہ مکے ال کیتا، ماں دا وین نس کیتا تے نانے نال گل نس کیتی، وین سمجھ میں ویکھاں عزادار کتھے کتھے، منہ مکے ال کر کے آدھا نانی خدیجہ جنہ قرضے معاف کرایا نہ میری ماں مار چھوڑی۔ نانی دروازے کھلار کے میری ماں دا پاسا تروڑیا، بڑے بڑے جگر دا مالک ہے جدا ہاتھ سینے یا سر تے نہیں آیا۔ آباد راوے جی جاوید میں لکھوری آکھا اولاد تے قائم رہو، نانی خدیجہ لکھوری بابا میں کروڑ دا میں ہزار جان قربان کرا، نانی خدیجہ جنہ قرضے معاف کرایا انہوں میری اماں مار چھوڑی ہے۔ جنازہ تیار ہوندہ رہا، حسین بیٹھا رہا، فضا رو کیا کہ یا علی بطول دا پاسے تو ہاتھ نہیں اٹھدا۔ سفینۃ البقاء علیہ لکھے امیر فرمایا میں انج کنات دے اندر بانا میرا ہاتھ کر اندر تے بطول دی کلائی تے میں ہاتھ رکھ دا، ایتھے فاتح خیبر دا ایک کلائی تے ہاتھ آیا، جس علی انگشت دے زور نال خیبر پٹ لے آئے، اس علی انج ہلان دی کوشش کی تھی یا ہلیا میری سین دا میت، ہولے ہولے وین آیا یا علی تین دھیاں دی چادر دا واسطہ میرا ہاتھ پاسے تو نہ چاہ، میں بابن جا کے 10 سانب میری پسلیاں تروڑ چھوڑی، میں اسے حالت بابے دی بارگاہ تجاواں نا خدا آباد رکھی۔ ادرات دا ویلا جنازہ علی حضرت زہرا دا چاند لگے، امیر بھائی مولا توری عبادت قبول کرے، میں وین کرن لگا، جنازہ امیر حضرت زہرا دا چاند لگے، اے چہرے تے کفن آن لگا تو میرے مالک ایتھے ہاتھ روک کے تے انج کر کے فرمایا حسن کو رہت نہیں گیا، جس اس مظلومہ دا منہ نہ ویکھے ہو، بابا ایک رہ گیا ہے، کون؟ بابا او بیٹھا تیرا حسین،
کوئی سمجھے تا بلند ہائے کرے او کیوں ن بابا روندا ہے آدھا اماں امیران ملی میں کربلا دا غریب ہوں علی روندے روندے پتر کو لائے تے علی فرمایا میرا حسین سیدہ دے بولو امیر حسن دا بابا دوجی واری علی فرمایا میرا پیارا حسین سیدہ دے بولو زینب و کلثوم دا بابا ہون امیر المومنین دیا چیخا نکلیاں نکے جے حسین نو ہاں نہ لایا علیہ مدینہ جدن علی فرمایا او میرا بادشاہ حسین سیدہ دے بابا میں بادشاہ نہیں میں غریب بابا اماں میران ملی ہے غریباً نہیں ملی علی آدن جی میں توں آگ سے ہونج مل سیا سیدہ دے میں فخر عیسیٰ و فخر مریم آج ہونج بلاوے جی میں مریم عیسیٰ بلایا علی روندے روندے زہرا دی سران دیا چہرے تو کفن دا کپڑا ہٹایا فاتح خیبر دیاں چیخاں نکلیاں علی فرمایا زہرا میں نہیں یادا تیرا حسین روندہ ہے آباد راویں آباد راویں آباد راویں کدی ماتم نہ کریں اس غم دے سوا کدی نہ رویں عزادار تیرا حسین روندا ہے او زہرا دے قتل تے ہائے کرن لے عزادار ہلیا میری سین دا میت فرمایا کہ روایا ہے بطول تیرے دکھاں روایا ہے کیوں روندا ہے فرمایا او آدھے میں مانج نہیں ملنا آج ہونج بلاوے جے میں مریم عیسیٰ بلایا ہونے لیا قرآن رکھ میرے سارتے جیڑا ہاتھ علی زہرا دا پاسے تو نہیں چاہ سگیا جیڑا 95 دے پاسے تیرے علی گال مکائیے ترٹیا ہویا ہاتھ زہرا دا کفن چو باہر آیا پتر البائیں ودھا کیا دیئے بسم اللہ میرا بھج دے گھوڑے تو لانا میرا واندے دریات تسا مری وینا لا میرا پتران دیا لاشاں کلیاں آباد راویں آباد راویں آباد راویں آباد لکھوری بابا خدا ماتم قبول کرنے آغاز مجلس ہے ایڈی سونی جو ہائے کر رہے ہو تھوڑا جا مائک دا آواز بلند کرے آئے ایڈی سونی جو ہائے کر رہے ہو ہزادار اماں کر کے حسین مٹی تو اٹھیا لاہور نہ ہویا سیدہ روایت نہ پڑیا امیر دا مزاج امیران والا غریب دا مزاج غریباں والا امیر روندائی تیادائی ہائیو میری راضی اماں میری مرضی اماں میری نکی اماں غریب پہلا وین کیتا ہے ہوران دے وال کھل گئے ماں دے گل بائی پا کے آدھا ہے بسم اللہ میری زخمی اماں میری دربار تو خالی ولی اماں میری جھڑکاں جھلنا لی اس ہائے دے بدلے شالہ بقیہ جا ویکھیں اس ہائے دے بدلے شالہ شام جا ویکھیں 4 وین علی کی تے رکدہ نہیں ممبر حوالے کر رہے ہیں 4 وین علی دے سامنے حسین کی تے سامنے علی عزادار ایک واری میں نے ویکھے آئے چوتھے آسمان تو جبرائیل تاج لہائے آئے علی دے پیران تے رکھے آئے آدھے امیر المومنین اللہ پہ آدھ آئیے علی دے چوتھے وین نال ہوران دے وال کھول گئے ملائکہ تو تسبیح چھوٹ گئی ہے جلدی حسین نو جدا کر ایتھوں علی نہ پیا ایتھوں حسن نہ پیا ہے کوئی عزادار جڑا زہرا دے قتل تے ماتم نال ستر سنبھالے علی اے باں کڑ دین حسین اے پا لیندہ ہے حسن اے کڑ دین حسین اے پا لیندہ ہے علی حسن نوا دین پچھے ہو میں آپ ہٹانا علی پتر دے کن نال موں لایا ہے سیدہ دے پچھا دے کو زینب دے وال کھول جیندہ سار دکھ دائے بندہ ماتم نہ کرے حسین بھائی کٹ دا آیا ہے ماں کے ہاتھ جوڑ کے یاد آئے میں لہڑائی بھج دے ہائیو گھوڑے تو میری لاش تے گھوڑ میرا سار چڑھنا ہے دعا دے دے وہاں یا ایک وین کرا زدارو کرو ہاتھ دا اشارہ کرو ہاتھ دا اشارہ کرا ایک وین ازادارہ کرا ایک وین 4 محققین مصائب میر بھائی 4 محققین مصائب شمس شاہ جی 4 محققین مصائب انہاں دے حوالے نال میں اگلی روایت پڑھ رہے ہیں حسین بھائی نائی کردہ اور لاہور دا زادارہ ایتھوں علی چمیا ایتھوں حسن چمیا اے عالیہ چمیا اے کلثوم چمیا سجا پائے رسمہ چمیا
چومیا کھبا پیر فضا چومیا ہر کو یاد آئے حسین نارو حسین حوصلہ کر حسین اسا جو حاضرہ میں نے ایک وری آکھن دے مولا تیری چنگی قسمتا مادہ جنازہ ہیا ہٹاوینا لے سارے تیرے اپنے آئے اسا انہوں رونے شمر جدے والا ہاتھ پایا ہے اس پہلا تماچا مارے آئے نکے نکے ہاتھ بان کے آدھی آئی ہاتھ کاڑ میرے دیئے ظلفہ چو باشندہ کا اعظم اللہ اجورنا و اجورکم بمسا